او انہاں فراڈیاں بچو، اللہ دا ناں اے، میں ہتھ بنھنا۔ ہک چنگے بھلے پیر خانے دا بندہ میرا دادا پیر مہر علی شاہ وے۔ تے میں سچیاں گلاں کر رہیا نے، اللہ دا واسطہ نے، انہاں فراڈیاں کول بچیو تے اللہ دے نال نسبت قائم کرو، اللہ کولوں منگو، اللہ دی بارگاہ وچ سر جھکاؤ، اپنے گناہواں دی معافی منگو، استغفار کرو۔ اوہی ذات نے بخشنے والی، هو أهل التقوى وأهل المغفرة۔ بخشنے والا وی اوہی تے ڈرنے دے لائق وی اوہی، ہور کوئی ڈرنے دے لائق نہیں۔ سمجھ آئی؟ وڈے توں وڈا بندہ آ ونجے، اے میں بیٹھا ہاں، میں اپنی گل کرنا، ہور وی کوئی آ ونجے، ماؤ نا پتر اے تے آوے سامنے، مشائخ وچوں آوے کوئی، مولویاں وچوں آوے، مفتیاں وچوں آوے، لیڈراں وچوں آوے، کوئی بندہ نکل کے آوے، میں ایتھے اک گل کرنا، اک وال ڈنگا کر دے، میں بیٹھا ہاں، میں بیٹھا، عاجز جیہا بندہ، میرا وال ڈنگا کر کے دسے، ماؤ نا پتر جمیا ہی نہیں ہلے کوئی۔ میں جادو وی اوہ پھیرنے والا ہے۔ وما هم بضارين به من أحد إلا بإذن الله، کہ جادوگر وی اس دی اجازت توں بغیر کسے نوں ضرر نہیں دے سکدا۔ قرآن فرماندا ہے، وما هم بضارين به من أحد إلا بإذن الله۔ اے لوگ آہدے نے جناب، اے میرا جادو نال بند کر دتا نے کم، میرے جادو نال بچے بند کر دتے نے، میرے جادو نال جناب فلانا کم بند ہو گیا۔ سنو، قرآن دی آیت پڑھ رہیا۔ اگر اللہ تہانوں نقصان پہنچانا چاہندا ہے، ایہہ آیت کہندی ہے، وما هم بضارين به من أحد إلا بإذن الله۔ اگر ضرر اللہ پہنچانا چاہندا ہے تے تہانوں اس دے ہتھوں پہنچاسی، اس جادوگر دے ہتھوں ضرر پہنچانا چاہندا ہے۔ تہانوں کوئی چنڈ مارنے والا مار ویسی، تہانوں ضرر پہنچی، بے عزتی ہو ویسی تہاڈی، اوہ پہنچانا چاہندا ہے۔ تے اس دا پہلو مخالف کے وے کہ اگر اوہ نہیں چاہندا تے نہ کوئی جادوگر تہاڈے تے کجھ کر سکدا ہے۔ تے فیر جناب ہن نتیجہ کے نکلیا کہ تسی فیر جادوگراں دے وچ کیوں وڑنے ہو، انہاں دے پیراں چ کیوں ڈھہنے ہو، انہاں کول پیسے کیوں خرچ کرنے ہو؟ جیہڑا جادو نوں توڑدا ہے تے روکدا ہے، اس دی بارگاہ وچ سجدہ کیوں نہیں کردے ہو کہ مینوں بچا مالک، اس دے شر کول بچا۔ ومن شر حاسد إذا حسد۔ اسی واسطے معوذتین دا پردہ حضور خود پڑھدے سن۔ آخری دو قل راتی پڑھ کے سوں، قل أعوذ برب الفلق تے قل أعوذ برب الناس۔ ایہہ راتی پڑھ کے جیہڑا بندہ میری گل سن رہیا ہے، راتی پڑھ کے سوں، بسم الله الرحمن الرحيم، اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم، درود شریف حضور تے بھیج کے دو واری چار واری پڑھو، اس توں بعد پھوکو آپے تے، ماحول وچ پورے سن، نہ جن، نہ بلا، نہ جادو، نہ سحر، نہ کجھ وی، سب غائب، اللہ دا فضل۔ تے روز چر چر نہ کریا کرو، اساں جی فلانے، او بندہ کی نفع دے سکنا ہے تے نقصان کے دے سکنا ہے؟ اللہ تعالیٰ ضار اے تے اللہ تعالیٰ نافع اے، بندہ کی کر سکدا ہے؟ بندیاں قبض ہو ونجے گا، اپنی قبض نہیں کھول سکنا۔ ڈاکٹراں در دوڑنے نے، کے پیر تے کے فقیر تے جے جنتری تے کے منتری۔ مفتی صاحب وی دوڑنے نے، قبض پنجاں دناں نی ہوئی ہے حضور، کوئی اچھی چیز نہیں ملی۔ جل ونجے تے روک کوئی نہیں سکنا، گولیاں پئے کھانے آں ترے دیہاڑے دی، کھلنی نہیں اندر۔ آپے تے ہے تہاڈا حال ہے، نہ قبض روک سکنے ہو تے نہ قبض کھول سکنے ہو، تے دوواں دی مشکل کشائی کنج کرسو؟ بندے بنو، پیر صاحبان وی، مولوی صاحبان وی، اسی وی، تسی وی، سارے تے اللہ اگے عاجز ہو، جیہڑا اس نظام چلایا ہے، اللہ کول معافی منگو، علاج شاج کراؤ، تے اپنے آپ اچا نہ سمجھیا کرو جی اسی تساں کول بڑے اچے ہاں۔ نہ جی، میں اپنی آہنا، میں تاں گل ساری کھول چھوڑی ہے۔